نوجوان پر ایک گل یاد رکھیے گا جی نیت خالص رکھے آ جائے اج غریباں دا خیال رکھے جے تیرے دروازے تے کوئی غریب شاپر خالی لے کے نہ جاوے اج تیرے گوانڈ وچ کسے دے گھر اج کوئی دال نہ پکاوے کوئی سبزی نہ پکاوے نہیں تے قیامت نو بڑی ڈاڈی پوچھے آ جائے گی اپنی سواری لے کے اپنی قربانی لے کے غریباں نو بھی نہ وکھاندا پھری کہ محلے چ میرا روب بنے میں بڑا امیر ہاں میں بڑی بڑی قربانی کیتی ہے میں 5 لاکھ دا جانور لے کے قربان کیتا ہے کسے غریب دا دل نہ توڑی اج تیرے ذہن چ کدھر تکبر تے غرور نہ آ جائے تیرے اللہ نو کبریائی بس اپنے واسطے پسند ہے بندے دا تکبر تے غرور اللہ نو پسند کوئی نہیں میں کتاباں چ پڑھیا بنی اسرائیل دا بڑا ایک عبادت گزار ہے او دے تے ہر ویلے بدل سایہ کر کے ٹر دینا کتھے بیٹھ دا بدل سایہ کر دینا ایک غریب گناہگار نو خیال آیا کہ اللہ دا بڑا قریبی ہے بڑا مقرب ہے میں دے قریب جا کے بیٹھا مینوں بھی برکت ملے او گناہگار تے غریب جا کے ولی دے قریب بیٹھا کہ ولی دے دل تے تکبر آ گیا میں بڑا ولی ہاں کہ غریب تے گناہگار میرے نیڑے آ کے بیٹھ گیا او کوئی عبادت گزار اٹھ کے تھوڑا دور جا کے بیٹھ گیا کہ پتل دا ٹکڑا او دے سر سے اتریا ٹریا نے آ کے پتل دے ٹکڑے نے غریب تے گناہگار دے سر تے سایہ کر دیتا اس عبادت گزار نے عرض کی یا اللہ میں تے سالاں تیریاں عبادتاں کردا رہیا انہیں کی کیتا پتل دے ٹکڑے چ آباد آئی تیرے تکبر نے تیریاں نیکیاں ساڑ دتیاں نے او دی عاجزی نے او دے گناہ ساڑ دتے حاجی کعبے والے جا رہے اللہ سارے دے نصیباں چ کرے جدو اللہ دے نبی ابراہیم تے اسماعیل علیہ السلام نے کعبہ بنایا نا تے کعبہ بنا کے دوویں باپ تے پتر دوویں نبی کعبے دے سامنے کھلو گئے تے عرض کیتی تیرا گھر بن گیا ہے اجازت دیویں تے اسی اپنے گھر جائیے اللہ فرمایا دوویں باپ تے پتر نبی ہو میرا ایک کام نہیں جاندے جاندے کر جاندے عرض کیتی یا اللہ حکم ہوے اللہ نے فرمایا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ لوگاں نو اعلان کرو تے حج واسطے بلاؤ نا ذرا ابراہیم پتھر تے کھلو کے نا تے آپ نے دائیں بائیں دیکھیا تے عرض کیتی اعلان تے کراں پر کنوں کراں نہ کوئی بندہ نہ کوئی پرندہ نہ کوئی شہر نہ کوئی بستی نہ کوئی آبادی نہ کوئی چک نہ کوئی پنڈ تے بلاواں کنوں اللہ فرمائے ابراہیم تو آواز تے دے اللہ دے نبی پتھر تے کھلو کے فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا فرمایا حضرات ایک ضروری اعلان سنو اللہ دا گھر بن گیا ہے جن جن اللہ نے استطاعت دیتی ہے او آکے اللہ دے گھر دا حج کرو اعلان ہو گیا 4000 سال پہلے ابراہیم نے اج تو 4000 سال پہلے اعلان کیتا جڑے ماواں دے شکماں وچ سن انہاں بھی آواز سنی تے جڑیاں روحاں عالم ارواح جو دنیا تے قیامت تک آنیاں سن انہاں سارے بھی ابراہیم خلیل اللہ دی آواز سنی جدی روح نے ایک واری لبیک کا کھیا اس زندگی چ ایک حج کرے گا جن نے 2 مرتبہ لبیک کا کھیا وہ 2 حج کرے گا الغرض جدی روح نے جتنی مرتبہ لبیک کا کھیا اس زندگی چ اتنے حج کرے گا میانہ پورا سیالکوٹ والے سچی دسیو پڑھے لکھے نوجوانوں نبی 4000 سال پہلے امتی نو آواز دے تے امتی ماں دے شکم چ بھی سن لیندا ہے تے عالم ارواح چ بھی سن لیندا ہے مینوں سچی دسی اوے نبی پکارے تے امتی سن لیندا ہے تے امتی پکارے تے نبی نہیں سندا سننی ماں دا پتر بولے سبحان اللہ بھائی نبی پکارے تے امتی سن لیندا ہے تے جے امتی پکارے تے نبی بھی سن لیندا ہے ہن نبی نے اعلان بھی کر دیتا عرض کیتی ہن اسی جائیے اللہ فرمائے ایک کام اور کر جاؤ یا اللہ او کیڑا پڑھا قرآن بھائی یار تھوڑا اچھا بولو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا اسلام اور عشق انسان کو ہمیشہ قربانی مانگتا ہے کسی دنا دا قول کی جب تک قربانی نہ کیتی جاوے نظریات قائم نہیں رہ سکتے کسی بھی نظریے نو قائم رکھنے واسطے قربانی کیتی جاتی ہے
قربانی لفظ قرب جو نکلیا، قرب دا معنی اللہ دے قریب ہونا۔ تو قرآن کی قربانی کرنے دا اج مقصد صرف اتنا ہے کہ اسی اللہ دا قرب حاصل کرنا چاہ رہے ہیں، او دا حکم پورا کر کے۔ گرامی قدر حضرات، انسان کو اللہ کریم نے چند فطری محبتاں عطا کی دیا۔ انسان دے اندر اپنے وطن دی محبت فطری محبت ہے، ہر انسان کو اپنے وطن وال پیار ہے۔ انسان اپنے مال دولت وال پیار ہے، انسان اپنے جان نال پیار ہے، انسان اپنی اولاد نال پیار ہے، اور انسان اپنے دین تے مذہب نال پیار ہے۔ یہ فطری محبتاں ہیں، مگر ہر محبت دوسری محبت تو قربان ہے۔ وطن نال انسان محبت ہوتی ہے، مگر انسان مال کمانا ہوئے سعودی عرب بھی چلا جاتا ہے، امریکہ بھی چلا جاتا ہے، یورپ بھی چلا جاتا ہے، یعنی مال دے واسطے وطن کی قربانی دے دیتے ہیں۔ مال کما لیا، اگر جان تے دکھ آ گیا، کوئی بیماری آ گئی، تے اپنے مال نو اپنی جان تو قربان کر دیتا ہے۔ انسان کہتے کہ میرا مال سارا قربان ہو جائے مگر میری جان بچ جاوے۔ تو جس مال دے واسطے وطن قربان کیتا سی، جان واسطے او مال بھی قربان کر دیتا۔ مگر جدو آدھی ہے نا اولاد دی واری، پھر انسان کہتا کہ میرا مال بھی لٹیا جاوے، میری جان بھی قربان ہو جاوے، میری اولاد بچ جاوے۔ یعنی اولاد تو جان بھی قربان ہے، مگر ایک محبت ایسی ہے، خود تو سارا کچھ قربان ہے، وہ اللہ دی محبت ہے، وہ ایمان ہے۔ جب ایمان دی واری آگئی نا، تو ابراہیم خلیل اللہ علیہ السلام نے وطن بھی چھلیا، مال بھی قربان کیتا، جان بھی قربان کیتی۔ تو جب اولاد دی واری آئی نا، تو اسماعیل دے حلق دے چھری رکھ کے فرمایا تو بڑا پیارا ہے، پر جدہ حکم ہے تیرے نالوں بھی پیارا ہے، تیرے نالوں بھی پیارا ہے۔ ابراہیم علیہ السلام نے آج ساری محبت اپنے رب دی محبت تو قربان کر دی، ساری محبتاں دی قربانی دے دی۔ آج اوس ابراہیم خلیل اللہ دی اللہ نے یاد نو قائم فرمایا کہ سانو حکم دیتا کہ قربانی دیو، تسے بھی قربانی کرو، ابراہیم دی یاد نو تازہ کرو۔ آج صرف جانور ہی قربان نہیں کرنے، اپنے نفس کی خواہشات نو بھی قربان کرنا ہے۔ آج اپنی انا نو قربان کر دے، اپنی میں نو قربان کر دے۔ گرامی قدر حضرات، قرآن مجید کے اندر فرقان حمید کے اندر اللہ نے جڑی قربانی کا مقصد ارشاد فرمایا، مقصد کی گئی۔ پڑھیے قرآن، سارے اچھا سبحان اللہ بولیے بھائی۔ اللہ نے ارشاد فرمایا قل ان صلاتی و نسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ پروردگار نے ارشاد فرمایا کملی بال لب کھول کے اعلان فرما دے قل ان صلاتی و نسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ اللہ نے فرمایا کملی والے تسی فرما دو میری نموات بھی اللہ واسطے، میری قربانی بھی اللہ واسطے، میرا آنا بھی اللہ واسطے، میرا جانا بھی اللہ واسطے۔ اللہ نے ارشاد فرمایا کملی والے فصلی لربک وانحر، فرمایا کملی والے نماز پڑھو قربانی کرو۔ علماء نے فرمایا فصلی تو مراد عید نماز، یعنی عید نماز پڑھن تو بعد قربانی کرو۔ نوجوانوں قربانی دا مقصد کی ہے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض، پتہ لگیا سارا کچھ اللہ واسطے، انسان دی توجہ بھی اللہ والے ہوئے، او دا اخلاص بھی اللہ دی ذات لی ہوئے۔ نوجوانوں ہر مذہب نے قربانی کی تھی، کافر تے مشرک بھی قربانیاں کر دے رہے، اپنی قربانیاں کر کے نوجوانوں خون لے آکے کعبے دیاں دیواراں تے مال دینے تاکہ اسی اللہ دا قرب پا لئیے۔ اللہ نو تسی اسی تیرے نام واسطے قربانی کر کے آئے۔ اللہ نے جدوں دین اسلام آیا، اللہ نے قرآن جب فرمایا لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِنْ يَنَالُهُ التَّقْوَىٰ مِنْكُمْ۔ اللہ نے فرمایا نہ میں تہاڈیاں قربانیاں دا خون لینا وا، فرمایا نہ مینوں تہاڈے گوشت دی لوڑ
لوڑ ہے اللہ نے فرمایا میں تے دل دیاں نیتاں ویکھنا اللہ نے فرمایا جے میرے تک پہنچدا تہاڈا تقوی پہنچدا ہے اللہ ویکھنا چاہندا قربانی کدے واسطے پیا کردا ہے اپنی خواہشات واسطے پیا کردا ہے اپنی اولاد لئی پیا کردا میرے بچے لوگاں دے گھر جا کے گوشت نہ منگن کیا اس نیت نال قربانی پیا کرنا ہے کیا اس نیت نال قربانی کرنا میری محلے چ بابا ہو جائے کیا اپنی ذات لئی قربانی کر رہا ہے اپنی انا واسطے قربانی کر رہا ہے اپنی شہرت واسطے قربانی کر رہا ہے اللہ فرماتا ہے میں دیکھنا قربانی اپنے لیے کرنا کہ میرے لیے پیا کرنا کیا میرے واسطے قربانی پیا کرنا ہے ایمان والا اللہ واسطے قربانی کردا ہے نوجوانوں دے دل دی نیت چنگی ہوندی ہے ایمان والا جانور ذبح کر کے کہندا ربا کہ میں ذبح کر سکنا تے لوگاں نوں تے کائنات نوں دسنا چاہنا ایک بار میرا رب بلاوے کہ میں مال دے سکنا تے میں جان بھی دے سکنا کیونکہ جڑا مال ہی نہ قربان کر سکے وہ اللہ دی بارگاہ چ جان کیویں قربان کر سکدا ہے اللہ جو تیرے میرے کول مال قربان کرا کے ویکھنا چاہندا ہے کون کون جڑا میری راج سب کچھ قربان کرن لئی تیار ہے اللہ فرماتا سارا سال اپنے لیے قربان کرنا ہے ایک دیہڑا میرے لیے قربان کر اللہ جو تیریاں میریاں نیتاں چا کے کرنا چاہندا ہے ایمان والا جے ہوئی جی دی نیت چنگی ہو جائے کہ یہ نیت چنگی ہو جائے میرے آقا نے فرمایا ابراہیم نے گھوڑا پتر دے سینے تے رکھے آؤ نوجوانوں چھری پھیر دے چھری پھر دی رہی حلق کٹیا نہیں جا رہے آؤ اسماعیل نے عرض کی تھی ابا جان لگدا پتر دا حلق کٹنو جی نہیں کر داؤ ابا جی میری گردن تے میرا چہرہ زمین والا کر دے ہو ابا جی ذرا چھری پھیری آج ابراہیم نے 70 بار چھری پھیری اسماعیل دا گلا نہیں کٹیا جانداؤ چھری نو زور نال پتھر تے مارے آؤ پتھر تے 2 ٹکڑے ہو گئے فرما دینی چھری ہے پتھر کٹ دیتا ہی میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹ دی کہن لگی ابراہیم دس اگ نے تینوں کیوں نہیں سی ساڑیا فرمایا اگنو اللہ دا حکم سی چھری کہن لگی لج پالا اگنو تے اللہ نے ایک باری حکم دیتا میرے ابراہیم نو ساڑی نا مینوں اللہ نے صبح دا 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا بال بھی کٹیا تینوں دوزخ سٹ دیواں گا ابراہیم پھر بھی ڈولے نہیں فرمایا چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ جیڑا مینوں حکم ہے میں کری جانا نوجوانوں جڑے ویلے باپ نے فرمایا پتر میں تینوں ذبح کرنے آیا ہوں جے اج دا پتر ہوندا کہندا ہے ابا جان مینوں تے میری ماں نوں جنگلاں وچ چھڈ کے ٹر گئے سو میری ماں نے بڑیاں تنگیاں نال پالیا ہے میری ماں نے مینوں بڑیاں مصیبتاں دے نال پالیا ہے اج میں جوان ہو گیا ابا جی تانوں اپنے باں والا روب پاون دی عادت ہے ابا جی اج مینوں ذبح کرن آ گئے ہو ابا جی میں تے اپنی ماں دا پتر ہاں میری ماں نے مینوں بڑے دکھاں نال پالیا ہے پر اس ویلے باپ نے جدوں آکھیا پتر میں تینوں ذبح کرنے آیا پتر نے اپنی گردن نیویں کر دیتی عرض کیتی ابا تفعل ما تؤمر عرض کیتی ابا جان جڑا حکم ملیا انہوں پورا کرو نوجوان ابراہیم علیہ السلام نے اپنے پتر نوں فرمایا تیاری کر لے ادھر بی بی ہاجرہ بھی سمجھ گئی ہوں کیونکہ بی بی بھی نبی دی ہے ماں بھی نبی دی ہے فرمایا ہاجرہ میرے پتر نوں تیار کر انہوں میں دعوت لے کے جا رہے ہوں ایک رسی پکڑ لی چھری پکڑ لئی ماں دی ہے او ماں سمجھ گئی میرے پتر دے امتحان دا ویلا آ گئی ہے اما پتر نو کمرے چ لے گئی پتر دیاں زلفاں نو تیل لگایا تے زلفاں سوار دی روندی ہے ماں سرما ڈال دی روندی ہے ماں کپڑے پہنا دی روندی ہے حضرت اسماعیل نے پوچھے امی روندے کیوں اما نے متا پڑھ کے سینے لا لیا چم کے فرمان لگیاں وے اسماعیل پترا
اج تیرا نہیں ماں دا امتحان آ گیا اج ماں دیا تربیتاں دا امتحان آ گیا تے پترا اج باپ چھری بھی پھیر دے وے اپنے ابو دے سامنے بولی نا پترا جی اج ابے دے سامنے بول پہ آؤ قیامت تک دنیا نے کہنا ہے اے خون دے چنگا سی دودھ پھیڑا سی تے پترا ماں دے دودھ نو لیکھا نہ لاویں دنیا نے آکھنا ہے پتر باپ دے سامنے بول پہ آؤ تے پترا میرے دودھ نو لیکھا نہ لاویں اس اسماعیل دی ماں نے کیویں دی تربیت کیتی ہوے گی اس ماں نے پتر نو پیو دا کیویں دا ادب سکھایا ہوے گا پتر نے ماں دے گلے لگ کے آکھے اماں فکر نہ کر دودھ تیرا پیتا ہے خون ابراہیم دا ماں ابا جی چھری بھی پھیر دینے گئے دنیا تڑپ جائے گی میں نہیں تڑپا گا قیامت تک دنیا دیا ماما تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز کرن ماما تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز کرن گے نوجوانوں سمان نے تیار کر کے ڈوریا ابراہیم علیہ السلام پھر پتر نو لے کے ڈورے علامہ اقبال دی روح تڑپی ساڑھے سیال کوٹ دے کلندر نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزند دی علامہ اقبال حیران ہو کے فرما دے اسماعیل جتھے تو پلیا سائیں ہوتے تے سکول بھی کوئی نہیں کالج کوئی نہیں یونیورسٹی کوئی نہیں مدرسہ کوئی نہیں پھر تینوں پیو دا ادب کنے سکھایا تینوں پیو دا ادب کنے سکھایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی فرما دے مکتب تے اتھے ہے نہیں سی تے نظر دا کمال سی نا یہ اس ماں دی تربیت سی جن نے پتر نو بچپن تو سکھایا سی پترا ابو دے سامنے بولی دا نہیں پترا ابو زبا بھی کر دیتے ابو دے سامنے گردن نہیں اٹھائی دی باپ دے سامنے نہیں بولی دا نوجوانوں پھر باپ لے کے جدو اس مقام تے گئے نا کھائے وادی منا دے اندر باپ نے آکھیا قریب پتھر تے بٹھا کے فرما پتر میں تینوں ذبح کرنا آیا اس پتر دی سعادت مندی ویکھ جنہیں گردن جھکا کے آکھیا ابا جی جوڑا حکم ہے جلدی جلدی پورا کرو نوجوانوں پھر باپ نے اس ویلے پتر نو جلد لٹا لیا سنو پتر نے کمیز اتار کے تے ابا جی نو دیتی تے آکھیا ابو جی میری کمیز کول رکھ لو تے میری امی نو دے دیا جی کیونکہ میں دنیا تو جوانی چٹر چلے ہاں چڑھ دی میری جوانی ہے میرے ہم عمر بچیاں نو جدو ماں نے دیکھنا تے میری امی نے رونا میری کمیز نو اکھیاں نہ لو گی ٹھنڈ پہ جائے گی ابا جی ذرا اے رسی جڑی لیاندی نے میرے ہاتھ تے پیر بند لو کیونکہ تو سا چھری پھیری تے میں تڑپنا ہے تے میں تڑپیا تے کدھر خون دا قطرہ میرے ابا جی دے کپڑیاں تے نہ پہ جائے کدھر بے ادبی نہ ہو جاوے ابراہیم علیہ السلام دے پتر دے حوصلے ویکھ آکھے ابا جی ذرا اپنے اکھاں تے پٹی بن لو کیونکہ میں تڑپیا تے ہو سکتا ہے باپ نو ترس آ جائے تے کدھر رب دا حکم پورا کرنو رہ نہ جائیے ابراہیم علیہ السلام نے نوجوانوں پھر ابراہیم نے اسماعیل نو لٹا لیا نوجوانوں جڑ ویلے باپ نے پتر نو پتھر دے لٹا لیا کمیز اپنے کندھیاں تے رکھ لئی اپنا گوڈا پتر دے سینے تے رکھ لیا چھری پتر دے حلق تے رکھ لئی آسمان دے فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں حوراں دیاں چیخاں نکل گئیاں فرشتیاں نے عرض کی بھی اللہ بڑے بڑے امتحان لینی اسی بولے نہیں یا اللہ اج بڑا ڈاڈا امتحان آ گیا عرض کی بھی اللہ بس کر دے ابراہیم نے فرمایا فرشتیوں ہٹ جاؤ اج جلیل تے خلیل دا معاملہ ہے اج میرے تے میرے رب دے درمیان کوئی نہ ہویا وے ابراہیم نے گوڈا پتر دے سینے تے رکھے آؤ نوجوانوں چھری پھیر دے نے چھری پھر دی رہی حلق کٹیا نہیں جا رہے آؤ اسماعیل نے عرض کی تھی ابا جان لگدا پتر دا حلق کٹنو جی نہیں کر داؤ ابا جی میری گردن تے میرا چہرہ زمین والا کر دے ہو ابا جی ذرا چھری پھیری آج ابراہیم نے 70 بار چھری پھیری اسماعیل دا گلا نہیں کٹیا جاندہ چھری نو زور نہ پتھر دے مارے آؤ پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرما دینی چھری گئے
پتھر کٹ دیتا ہی میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹ دی کہن لگی ابراہیم دس اگ نے تینوں کیوں نہیں سی ساڑیا فرمایا اگنو اللہ دا حکم سی چھری کہن لگی لج پالا اگنو تے اللہ نے ایک باری حکم دیتا میرے ابراہیم نو ساڑی نا منو اللہ نے صبح دا 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا بال بھی کٹیا تینوں دوزخ سٹ دیواں گا ابراہیم پھر بھی ڈولے نہیں فرمایا چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ جیڑا منو حکم ہے میں کری جانا تینوں حکم تو کرتے جڑا منو ہے میں کری جانا ابراہیم نے 70 بار چھری پھیری پر پتر دا حلق نہیں کٹیا گیا عرض کی تھی ابا جی میرا سر زمین وال میرا چہرہ کر دیو ابراہیم نے پتر دا چہرہ زمین وال کیتا کہ چھری پھیرن لگے اگے کی ہویا پڑھا قرآن او بولو یا سبحان اللہ اللہ نے رجاء فرمایا فلما تجلى فلما أسلم وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين چہرہ زمین وال کیتا تے لما اسلم وتلہ للجبین فرما پتر دی پیشانی جدو زمین تے لگی اللہ نے ندا دے کے فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین فرمایا خواباں نو سچیاں کر کے وکھا دین والے یارا بس کر بس کر بس کر ابراہیم تیری عظمت تو صدقے جاواں ادھروں ہی بس دی آواز آئی ہے انہیں بس نہیں کیتی انہیں جو مگیا سائیاں ہوئے دیتا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا نوجوانوں 70 بار چھری پھیری تے آواز نہیں آئی پر جدو پتر دی پیشانی زمین تے رکھی تے الٹا پتر نو کر کے چھری پھیر لگے پھر آواز آئی ہن نہ پھیری پتر چکتے گھر لے جائے دی جگہ دمبا ذبح ہو گیا کیوں اودو چھٹی جان جدو پیشانی زمین تے رکھی پیشانی زمین تے رکھی گل سمجھ جان اودو چھٹی جدو پیشانی زمین تے رکھی اللہ فرماتا ہے تو بھی پیشانی زمین تے رکھیا کر تیری بھی جان چھٹ جائے گی بندے دی جان اودو چھٹ دی ہے جدو پیشانی رب واسطے زمین تے رکھ دے وے فلما اسلما وتلہ للجبین آخری گل پتر نے چکیا گھر لے گئے دمبا ذبح ہو گیا دو میں باپ تے پتر جا کے گھر بیٹھ کے نہ کھانا کھا کے تے ابراہیم فرماتے پتر ویکھ میں کڈا بڑا سخیاں آکھیا کیویں آکھیا میرا ایک پتر تے جوان ہویا تے میں رب دے نام تو قربان کر دیتا اسماعیل کہہ لگے سخی تسی بھی وڈے ہو پر ماں وڈا سخیاں فرما پترا تو کیویں آکھیا تواڈا تے ایک ہور پتر اسحاق بھی ہے تو ساتھ اودا بھی متھا چومی لینا سی تے سکون آ جانا سی تے میری تے ایکو ہی جان میں او بھی قربان کر چھڈی میں وڈا سخیاں جبریل آ کے فرمان لگے دوویں سخیوں پر اللہ فرماندا وڈا سخی میں ہی ہاں ابراہیم کہنے لگے پتر میں دیتا اسماعیل کہنے لگے جان میں دیتی تو ربا تو کیوں سخی ہے اللہ فرمایا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں رہی تے ویکھو قیامت تک دعاں دی یاداں تازہ کر دیتی قیامت تک قربانی ہوندی رہے گی تے تواڈیاں یاداں تازہ ہی رہن گیاں وڈا سخی میں ربیاں حضور ایک دن مدینے دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان جدا نام ہے دہیا قلبی علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماتے ہیں کہ اتنا حسین سی کہ چہرے تے نقاب رکھ دا سی کہ کوئی عورت حسن وے کے فتنے چ مبتلا نہ ہو جائے شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ مدارج النبوت فرماتے ہیں کہ اتنا گورا سی اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لگے اتنا سونا نبی کریم نے رات نو سجدے چو دے واسطے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی عرض کی تھی ایڈا سونا بنائے تے دوزخ چا ساڑن لئی بنائے انہوں محمد دی غلامی عطا کر میں انہوں جنت دا وارث بنا دے وہاں رات دعا کی تھی تے صبح دائی قلبی روندے ہی آگے عرض کر دے یا رسول اللہ میں مدینہ دے قریب ایک گاؤں ہے تے اس گاؤں دا سرداراں 700 افراد دے قبیلے دا سرداراں میں نے اللہ دا پیغام تے سناؤ
او دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا دائیا قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لما پر گناہ بڑے کیتے رب نے معاف نہیں کرنا میرے نبی نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تو رو رہے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ انج رب نے معاف نہیں کرنا فرمایا وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سردار آنا اسی پتر پال لینے آن تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے آن تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے آقا زاروں کے دار رو پہ نوجوانوں آج بھی ساڑھے معاشرے دے اندر کئی لوگ ایسے نے کہ کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے کہندے نے بڑا افسوس ہویا تو اڈے گھر بیٹی پیدا ہو گئی اس ظالمہ تو اس بیٹی دے آمان تے افسوس کرنا ہے تے کلمہ تو اس نبی دا پڑے ہے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکاں دینا ہے قرآن مجید اللہ نے فرمایا یَحْبُ لِمَنْ يَشَاءُ إِنَاثًا وَيَحْبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورُ اللہ فرماتا میں جنہوں چاہاں بیٹیاں دیواں تے جنہوں چاہاں بیٹھے دیواں قرآن رب نے پتران دا ذکر بعد کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا قرآن مجید اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ فرما قیامت نے قتل ہون والیاں بچیاں اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا میں نے کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا سید عالم روئی جا رہے تھے جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ رو نہ تے اللہ فرماندہ انہوں کہہ دو پچھلے گناہ معاف ہو گئے آئندہ نہ کری معافی مل گئی دائیا پھر رو رہے فرما ہن کیوں رونا ہے عرض کی تھی حبیب داور ایک گناہ یاد ہے رب نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان دے کسی دور دراز علاقے چا تجارت لے کئی سال نہیں جا رہا تے بیوی نے کہہ کے گیا جے پتر ہویا تے پال لمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے میں سید عالم میں چلا گیا کئی سال دے بعد آکے میں دروازہ کھٹکایا نا تے کہ چھوٹی جی بچی دروازہ کھول لیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے اے دیاں والے بیٹھے ہو اے عید آگئی نا تیاں نو پیوان تے اینا مان ہوندہ نا کہ بیٹی پامیں چھوٹی ہوئے یا جوان ہوئے عید دے نامان تے اپنے بھائیاں نو نہیں کہہ دی کہ بھائی میں نو کپڑے لے دے بڑے باپ نو کہہ دی ابو جی میں نو کپڑے لے دے کیونکہ تیاں دا مان باپ ہوندے نے وہ بھائی کو جھڑک مار دے وے نا بہن نو تے باپ تڑپ کے کہندے نا جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھان دی دا پیو اجے جو ہوندہ ہے اس ویلے دیاں دل چکن دیا ربا میرا باپ جوندہ ہی رہے دیاں دے مان باپ ہوندے نے بیٹیاں نو پتا ہوندہ کہ ویر انکار کر بھی لین تے باپ تو دیاں نو نہ کر دے آج بھی بیٹی باپ دا پلو پکڑ لے تے باپ چھڑاندہ نہیں کہ تیرے میری بیٹی دا دل نہ ٹوٹ جاوے وہ بیٹی جنہیں آج اپنا باپ جے ویکھے ہی نہیں انہوں باپ تے بڑے مان سن کہ ماں کہندی تھی بیٹی یار نان کی چلیے تے کہندی سی امی نہیں ابو آمان گے تے ابو نہ لی جاوان گے او دا خیال سی باپا نے پردیس سے اونے میرے لئے کپڑے لے کے آن گے جوڑے لے کے کھلونے لے کے آمان گے پر جدو دائیا قلبی نے پوچھا نا تو کون ہے تے بچی نے بڑے مان نہ لکھے آن والے میں اپنے ابو دی بیٹی اپنا نام نہیں دسیا کہہ لگی میں اس گھر دے مالک دی بیٹی نا عرض کی تھی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والے نایا کیا بچی لے میریاں لتانو جب ہمار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی آؤ میں تینوں باجاؤں مار دی رہی آؤ عرض کی تھی سونیا بیٹی نو دھکا مارے آؤ اپنی بیوی نے پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دائیا مرینا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے انی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سیلے نہ لگا لواں پھر خیال آیا لوگاں نے آکھنا ہوئے
ساڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو یقین تیار کر دفن کرے آئی کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھیں عرض کی تھی سونے او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا دی ماں مر جائے گی بڑے چھاوانل پال دی رہی عرض کی تھی سونے بی بی نو دھکا مارے اپنی بیٹی نو لے کے جنگل والی جا رہے او بیٹی راؤچ میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کھن دیئے بابا کتے ٹرکیا سے میں تے تیریاں رو ویخ دی رہی تے بابا کھلونے لے کے نہیں آیا آجا بداور میں نو کھلونے لے دے بابا نوے جوڑے لے دے آجا نون کے چلنے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والے جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے وہ بچی اپنے دوپٹے نول میرا پسینہ صاف کر دی ہے میں نو پانی پیلان دی ہے نالے کہن دیئے بابا چھامیں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ عرض کی تھی سونے میں مٹی پاندہ رہے آؤ انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں رواں ویخ دی رہی اے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی بابا کدے سملے نہیں آواگی بابا مرینا میں جوڑے بھی نہیں مانگ دی بابا مرینا میں سوڑے نہیں مانگ دی بابا کھلونے نہیں مانگ دی بابا مرینا نہ ان کے جاندہ بھی نہیں کہندی عرض کی تھی سونے ترسنا آیا مٹی پاندہ رہے آؤ او بابا بابا کہندی رہی اج بھی رات نو لیٹ ناؤ کرنا چو دیاں بابا بابا تھیاں بازائیاں دیاں وانے عرض کی تھی سونے آؤ انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مارینو تیری بیٹی ہمار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہے آؤ بچی نے آخری بلے آسمان بل بکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہا بیٹیاں نہ پیدا کیوں کرنے کدوں تک مردیاں رواگیاں کہن لگی ربا میں سنے تیرا ایک نبی ہونا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے آؤنا والے آؤ ذرا جلدی آجا دیاں عمر چلیانی عرض کی تھی سونیاں بچی دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسے آگے دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رولانا ہے میرے آقا نے فرمایا دہیا آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی کل بھی دوسری باری گل سنائی تے حضور نے فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے سید عالم نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر رہے نبی کریم نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے وے ایک حدیث چ فرمایا تین بیٹیاں دے ایک حدیث چ امام ترمذی فرماتے ہیں حضور نے فرمایا جنہوں رب دو بہناں دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے او دی شادی کرے فرمایا قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیانوں بھی عزتاں ملیاں
بھر گئے کاسے خالی. حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی. حضور آئے تو باپ دا جنت دا دروازہ بنیا. حضور آئے تو نیک بیوی جنت دی ساتھی بنی. حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے جنت دیاں ٹکٹاں بن گئیاں. اس سارا فیضان کملی والے آقا علیہ السلام دے کہ زمانے نو رشتیاں دی پہچان ہوئی.